ایہہ کی ہو رہیا ہے؟ ایہہ جی، ایہہ صبح صبح واک کری دی اے تے ورزش کری دی۔ تے جیہڑے لوک مطلب شوگر ہو جاندی، تے اوہ صبح اٹھ کے تے باہر جانا ہی نہیں دا، سورج دی روشنی نہیں لینی، تے اوہناں دا فیر شوگر آپے ہونی۔ تے صبح تسی اٹھو۔ شوگر ویہلے رہن نال ہوندی؟ بالکل ویہلے نال، ویہلے سون نال، ویہلے ڈھڈ ودھن نال۔ تہاڈا ڈھڈ نہیں ودھنا چاہیدا۔ تے جیہڑے لوک ہن میری ایج اللہ شکر ہے 50 سال ایج ہے۔ ماشاءاللہ۔ لیکن میرا پیٹ نہیں ودھیا ہیگا۔ صبح میرا معمول ہے، میں اٹھنا ہے، پہلے میں واک تے جانا ہے، اس توں بعد میں اپنے جسم نوں گرم کرنا ہے۔ جسم نوں گرم کرن توں بغیر ہارڈ ورزش، ہارڈ بالکل کم نہیں کرنا۔ گرم کرن دا طریقہ کی ہے؟ مثلاً صبح بلی اٹھدی شکار کرن واسطے، یا بلی صبح اٹھدی، یا تسی ویکھیا ہونا شیر نوں شکار کرن لگیاں۔ اچھا۔ اوہ پہلے کیٹ انگڑائی۔ اوہ کیٹ انگڑائی کی؟ اوہ تسی ایہہ تھوڑا جیہا آپدے جسم نوں گرم کرو۔ ہاں، آہ فل اکڑا کے۔ ایہہ آہ کی یار توں اُتے لائی کھڑا ہے؟ ایہدا پرا لاہ توں، ایہہ واک ورزش دا طریقہ ہے؟ چلو سردی ماڑا جیہا ہلکا جیہا اُتے پایا اُپر۔ اس طرح ایہہ طریقہ کار ہے۔ تھوڑا جیہا اپنے جسم نوں گرم کرنا ہے۔ کیپ دی تاں کوئی نہیں؟ نہیں، کیپ دی کوئی نہیں، سردی ہیگی چل رہی ہے۔ جسم گرم ہو گیا؟ مینوں تاں سردی وی لگ ایتھے آؤ نا۔ ایہہ جسم گرم ہو گیا؟ فل جسم گرم ہو گیا؟ ایتھے تھلے آ جاؤ۔ ایہہ۔ مراسی آ گیا۔ ایہہ تھلے آ جاؤ۔ لالا، اورے آویں نا۔ ڈنگراں دے پتر، چوائی چوئی کرو، دوسرا کی، آلو وی آپاں پٹنے نیں تے لین دے پٹھے پُٹھے۔ لیاؤنے نیں۔ ہیں؟ لیاؤنے نیں۔ ایدھر سامنے میرے آؤ۔ ایہہ ایں ٹرن لینا فل۔ ایہہ فل، لتاں تہاڈیاں اکڑیاں ہونیاں چاہیدیاں، قریب کرو۔ توں تے لتاں چوڑیاں کر لئیاں۔ کم مشکل ہے ویسے۔ قریب کر۔ ایہہ لتاں اکڑیاں ہونیاں چاہیدیاں، انج ٹرن لینا ہے، انج ٹرن لینا ہے۔ ایہہ ہر چیز دی ورزش ہے، ہر چیز دی۔ مثلاً گردن دی آ جیہڑی ورزش ہے، ایہنوں تسی انج نہیں گھماؤنا شروع کر دینا جیویں عام ورزشاں والے گھماؤندے نیں۔ ایہنوں کی کرنا ہے؟ اس طرح کرا کے نا جسم، ایدھر چیک کرو۔ کڑل پیا۔ فیر پچھے آ جانا ہے، فیر واپس آ جانا ہے آرام نال۔ ایہہ بھائی اوکھا ہی ہے کم۔ فیر آہ تھلے آ جانا ہے۔ بالکل کوئی سخت کم نہیں کرنا جیہدے نال تہاڈے کوئی مسئلہ بن جاوے۔ نال نال جسم نوں گرم رکھنا ہے۔ اس توں بعد کی کرنا ہے؟ ایہہ لت نوں اٹھاؤنا ہے۔ ایدھر چیک کر۔ ایہہ چیک کر، ایہہ چیک۔ وعلیکم۔ ایہہ چیک کرو۔ ٹھیک ہے، ایدھر تھلے جاؤ، ایتھے ایہہ لتاں اکڑا کے رکھ۔ ملک صاحب، ایہدی حجامت پہلے کر دے ڈرائیور دی، ایہنے نا جانا ہے آلو پٹن۔ تے ملک صاحب، ایہہ تسی جمعرات والے دن ہن آندے جی؟ اچھا، ٹھیک ہو گیا۔ تے ایہہ نا ایہدی حجامت پہلے کر دے ڈرائیور دی یار، لیبراں لے کے جانیاں ہیگیاں نیں۔ تے ایدھر تھلے آؤ جی۔ اس طرح پچھے۔ ایہہ ختم نہیں ہوئی؟ ہیں؟ ختم نہیں ہوئی؟ بس ہلکی پھلکی کر لو، فیر کر لے۔ ٹھیک۔ اچھا، ڈنگراں دی چوائی وی، مجھ میں آپ چونا ہونا۔ اج میں چونی۔ توں چونی؟ ہاں۔ تسی چوو۔ تے تسی چویا کرو ڈنگر روز دا، تسی کیوں بندیاں تے چھڈیا گند ساری؟ چلو، بالٹی دے۔ چلو بالٹیاں پھڑو جی۔ توں مجھ چوویں یار، گاں جیہڑی نا میں چونا۔ یا گاں۔ کھوجا، سارا دن تینوں پٹھے پانا، تینوں کھل پانا، تینوں دوسرا، فیر توں اس ٹائم ایہہ کم تے لگ جانی، سلوٹ مارن لگ پینی۔ جے ساڈی جیہڑی تیرے نال نوکری اسی کرنے آں، جے اوہدے کوئی شک ہے تے سانوں دس۔ تے جدوں ساڈی واری آندی، اودوں آپدے پتر نوں چنگھا لیندی۔ اچھا۔ آ کاکا پوڑا پھڑنا ایتھوں۔ آ پچھے پھوسی پچھے ہٹا لیا کرو۔ ایہہ جیہڑا ملک ہے، ایہنوں آکھی دا 8 دناں بعد آ، تے ایہہ آ وڑدا 13 دناں بعد حجامتاں کرن واسطے۔ اوئے آ جا بڑا۔ سارا توں ہی پینا اے۔ پوڑا، اوہ پیا ای پوڑا، اوہ پھڑ لیا۔ کھو جا، کھو جا کرماں والیے، کھو جا۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ فبأي آلاء ربكما تكذبان۔ اور تم اپنے پروردگار کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ اچھا ویکھو، اللہ دے حکم نیں، جیہڑی ایہہ گاواں مجھاں نیں، ایہناں دیاں دُدھ والیاں بوتلاں دے منہ وی تھلے نوں نیں، ٹھیک اے جی۔ فیر ایہہ چردیاں پھردیاں نیں، کھاندیاں پھردیاں نیں، پیشاب کر آندیاں نیں، گوہا کر آندیاں نیں، لیکن اللہ نے ایہناں نوں آکھیا بئی تسی کدھر؟ اللہ نے ایہناں نوں آکھیا بئی تسی گوہا نہیں کر کے آؤنا، اپنا گوہا کر آؤنا، تسی دُدھ نہیں کر کے آؤنا۔ پراں نوں کر لے، پرلے کلے تے کر دے، پرلے کلے تے کر دے۔ بھائی، ساڈی گل سنی تسی؟ اسی گل کرنے پئے بئی اللہ پاک نے ایہناں نوں آکھیا بئی تسی پیشاب کر آیا کرو تے گوہا کر آیا کرو، لیکن دُدھ نہیں کر کے آؤنا۔ بسم اللہ۔ الحمدللہ۔ نعمان، او پتر، دوسریاں مجھاں چوئیاں گئیاں نیں؟ بھلا بندیاں نوں پچھو نا۔ تے لیا کے بالٹی تے اوہ کٹی چنگھا، اوہنوں میں چونا فیر۔ کم کھچیا کرو یار، صبح صبح تسی نا۔ بھائی جان، اک بندہ نوں بی بی اک نے آکھیا، "لالا، میرا نا بندہ گھر کونی، ساڈی مجھ تے چو دے۔" اوہ بندہ آہندا بئی بھین، میرا منہ پکا اے۔ اوہنے منہ پکا اے؟ لالا، مجھ ہتھاں نال توں چونی کہ منہ نال چونی؟ اوہنے آکھیا، بھین، گل تیری صحیح اے، مجھ ہتھاں نال چونی، جے مجھ گاں اڑکن لگے تے اوہنوں بشکر میں کاہدے نال ماراں گا؟ بشکر تاں منہ نال کرنا اے نا۔ تے اوہ میرا منہ پکا اے۔ اوہنے آکھیا، لالا، ہن جی توں نہیں چو کے دینی۔ ماشاءاللہ، الحمدللہ، یا اللہ تیرا شکر اے۔ یا اللہ، دُدھ پتر دی تھوڑ کسے نوں نہ دیویں، جنہاں نہیں دتا یا اللہ اوہناں نوں وی دُدھ دیویں، تے نرینہ اولاد وی یا اللہ ساریاں نوں دیویں، اللہ ہور نہ دیوے۔ آہ تتر دی آواز اے ماشاءاللہ، تتر بولدا پیا۔ صبح صبح ہر چیز اللہ پاک دی تسبیح بیان کردی۔ اک صرف انسان اے جیہڑا ستا رہندا اے۔ کوئی چیز نہیں جیہڑی صبح اٹھ کے اللہ پاک دی حمد نہیں بیان کردی۔ ہن تسی ویکھ لو بئی جانور بولدے نیں نا، آپاں سمجھنے آں بئی خورے کیوں رولا پاؤندے پئے نیں۔ صبح صبح اٹھ کے آہ بانس تے وکھاؤ، بانس تے نا لالیاں رات نوں جمع ہوندیاں نیں، پرندے سارے اس بانس دے اُتے جمع ہو جاندے نیں۔ تے صبح اٹھ کے چہچہاون دی آواز آندی ایہناں دی بہت زیادہ۔ چل بنھ دے پچھے۔